جدوں ادھر توجہ کرے جدوں رب سونے دی دا نور ولی دی اکھ وچ ہوے نا پھر وہ کتھوں تک ویکھ لیندا ہے سبحان اللہ نبی پاک دا فرمان ہے مشکات المصابیح ہے آقا نے فرمایا اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ فرمایا اللہ دے ولی دی نگاہ فراست تو ڈرو کیونکہ اللہ دا ولی جد ویندا ہے رب دے نور نال ویندا ہے سبحان اللہ تے جے گل کرو غوث اعظم دی بھی غوث پاک دا ویکھنا کیویں کتاب دا نام ہے سیرت غوث ثقلین صفحہ نمبر 106 میں حضور سیدنا غوث اعظم فرماتے ہیں فرمائے لولا لجام شریعت علی لسانی لاخبرتکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم وانتم بین یدی کالقواریر یرا ما فی ظواہرکم وفی بواطنکم غوث پاک فرماتے ہیں اور لوگوں سنو جے میری زبان تے شریعت دی رکاوٹ نہ ہوئے لَأَخْبَرْتُكُمْ بِمَا تَاكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ مڑ میں توانو دساں تساں کراں چو کھا کے کی آئے ہو کراں میں چھڑ کے کی آئے ہو انتم بین یدی کالقواریر غوث پاک فرماتے ہیں او لوگوں تساں میرے سامنے شیشے دی بوتل وانگو گو یراما فی ظواہرکم وفی بواطنکم فرمایا جی میں شیشے دی بوتل ہاتھ وچ پھندو نا تے مڑ ویکھو باہروں بھی نظر آ جاندا ہے اندروں بھی وحی پہندی ہے فرمایا تساں میرے سامنے شیشے دی بوتل وانگو گو میں تواڈے ظاہر نو بھی ویکھ لینا وا میں تواڈے باطن نو بھی ویکھ لینا سبحان اللہ سبحان اللہ غوث پاک فرماتے اور قصیدہ پڑھو حضور سیدی غوث اعظم فرماتے نے نظر تو علی بلاد اللہ جمن کا خردلت نے را حکم تصالی فرمایا میں اللہ دی ساری کائنات نو اینج وینا جی میں تڑی دے اتے رائی دا دانا ویکھیا جاتا کیوں جب ولی دی اکھ وچ رب دا نور آ جائے پھر ولی نیڑے بھی ویکھ لیندا ہے اللہ دا ولی دور بھی ویکھ اچھا ولی تے ولی ہے یارا ولی جی دے تے نظر کر دے او دیاں اکھاں تو بھی پردے چاہ دیتا ہے تاجدار گل رشید دی بارگاہ دے وچ بندہ آ گیا مرید ہو گیا واپس گیا پہلا دن ہویا مجھ مر گئی دوجا دن ہویا گاہ مر گئی تیجا دن ہویا گھوڑا مر گیا سنگیاں آکھیا تو کیڑے پیر دا مرید ہو گیا تیرا نقصان تے پہ نقصان ہوتا ہے ٹریا حالی نواں نواں مرید سے گل ذہن چ بہ گئی ٹریا واپس گولڑا شریف پہنچیا پیر میرے علی شاہ صاحب فرمایا میری یا کیویں آیا اس آکھیا جی بیت واپس لون آیا آپ نے فرمایا ساتھ لے کے آگاہ دے چھوڑیے اس آکھیا جی اگوں لے کے مینوں واپس پیچھے دے چھوڑو جب اینی گل کیتی پیر صاحب جلال وچ آ گئے فرمایا اچھا لے چھوڑا اس آکھیا جی لے دیو فرمایا کر وضو کر لیا فرمایا میرے سامنے بہ گیا فرمایا تو زانو بہ جویں تحیات نبی دا بہ گیا فرمایا میرے گوڈیاں دے نال گوڈے لا دے لا چھڑے فرمایا میرے ہاتھ وچ ہاتھ دے اونے دے دیتا آپ نے اپنی چادر مبارک کو دے سر تے پائی فرمایا کر اکھاں بند کر لیا آپ نے فرمایا ہن پڑھ میرے نانے تے درود سبحان اللہ او جدوں درود پڑھیا کیا پیا ویندا ہے میرا ہاتھ مہر علی شاہ دے ہتھاں دے وچ مہر علی شاہ دا ہاتھ پیر فیال لاجپال دے ہتھاں دے وچ پیر فیال لاجپال دا ہاتھ خواجہ شاہ سلیمان توسوی دے ہتھاں وچ خواجہ شاہ سلیمان توسوی دا ہاتھ خواجہ نور محمد مہاروی قبلہ عالم دے ہتھاں دے وچ قبلہ عالم نور محمد مہاروی دا ہاتھ خواجہ فخر جہاں دے ہتھاں وچ خواجہ فخر جہاں دا ہاتھ خواجہ نظام الدین اولیاء دے ہتھاں وچ نظام الدین اولیاء دا ہاتھ بابا فرید الدین مسعود کنجے شکر دے ہاتھ وچ بابا فرید دا ہاتھ حضرت قطب الدین مختار کاکی دے ہتھاں وچ قطب الدین مختار کاکی دے ہاتھ حضرت خواجہ معین الدین چشتی میری دے ہتھاں وچ نے خواجہ معین الدین چشتی میری دے ہاتھ خواجہ شریف زندانی عثمان ہارونی دے ہاتھ وچ نے حضرت عثمان ہارونی دے ہاتھ خواجہ شریف زندانی دے ہاتھاں وچ نے خواجہ شریف زندانی دے ہاتھ خواجہ محمود چشتی دے ہاتھاں وچ نے انہاں دے ہاتھ ابو یوسف ناصرالدین دے ہاتھاں دے وچ نے انہاں دے ہاتھ خواجہ ابو احمد دے ہاتھاں وچ نے انہاں دے ہاتھ امین الدین
الدین بصری دے ہتھاں وچ انہاں دے ہاتھ سدید الدین بصری دے ہتھاں وچ انہاں دے ہاتھ خواجہ ممتاز تیموری دے ہتھاں وچ انہاں دے ہاتھ خواجہ ابراہیمی ابن ادھم بلخی دے ہتھاں وچ انہاں دے ہاتھ حضرت فضیل ابن عیاض دے ہتھاں وچ حضرت فضیل ابن عیاض دے ہاتھ حضرت عبدالواحد ابن زید دے ہتھاں وچ عبدالواحد ابن زید دے ہاتھ حضرت خواجہ حسن بصری دے ہتھاں وچ حضرت حسن بصری دے ہاتھ مولا علی شیر خدا دے ہتھاں وچ تے مولا علی شیر خدا دے ہاتھ تیرے تے میرے مصطفیٰ دے ہتھاں وچ خواجہ صاحب نے فرمایا بیعت واپس لے دینا اس آکھیا اللہ دا واسطہ ہے میرا ہاتھ نہ چھڈیا جے میں تو سمجھدا سا کلے مہر علی دے ہتھاں وچ نے اے تے ہن ویکھیا مہر علی دے ہتھاں وچ وی نے مولا علی دے ہتھاں وچ وی نے تے میرے نبی دے ہتھاں وچ وی اکھاں تو پردے ولی انج چاہ دیندا ہے جے دے ہاتھ وچ ہاتھ آؤن نال پردے چویج جان دوسرے دے اس ولی دی اپنی نگاہ تو پردے چکے جان دا کی عالم ہو سے